مصطفیٰ بس ٹھیک اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد ما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد معزز سامعین حضرات، سننے والی میری واسب احترام ماں اور بہنوں، عزیز طلبہ کرام، صلحاء اعظام، صدر محفل، بقیت السلف، استاذ العلماء، بزرگ عالم دین حضرت علامہ محمد صادق رحمانی صاحب دامت برکاتہم العالیہ مدد اللہ العالی، اور میرے بھائی صاحبزادہ حضرت علامہ حافظ خالد صاحب اور انہوں دے سارے برادران، دیگر مذاقات تو آنے والے دوستوں بزرگوں، مختصر حمد و ثنا تو بعد ان گنت لا تعداد درود و سلام نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک۔ اے بچیاں دا قدیمی مدرسہ ایک خاندان دی خدمت نہیں کر رہا، بلکہ ایک بچی پڑھ کے پہلے اپنے ماں باپ دا گھر سوار دیے، پھر اپنے خاندان چ سسرال چ جا کے سسرال دا خاندان سوار دیے، اور تیسرا پھر اپنے پوترے دوتریاں دا خاندان سوار دیے۔ ایک بچی پڑھنا دو خاندان نہیں سور دے، ایک بچی دے پڑھنے نال نسل در نسل دین ٹرانسفر ہوندہ ہے۔ بدقسمتی ہے کہ آج ٹویٹر سسٹم چل پہ آئے، وہ ٹیوٹر جناب گھر گھر ٹویشن پڑھاندے نے۔ پہلیاں ماما دین سکھ کے اپنے بچیاں آپ پڑھاندیاں سی۔ حافظ عبداللہ صاحب شیخ پوری رحمت اللہ علیہ انہاں اپنے بچے نو گھر چ قرآن حفظ کرایا، اگا انہاں دے بچے نے اپنے بچے نو گھر چ قرآن حفظ کرایا۔ مگر ساڈا کام ایک بچی پڑھا لیے نا، ایک بچی تے میرا ایمان ہے جتنیاں بچیاں جامعہ رحمانیہ چ پڑھ دیاں البنات، اے بچیاں انشاءاللہ نسل در نسل کملی والے دا دین منتقل کر دیاں رہن گئیاں انشاءاللہ۔ کہو انشاءاللہ۔ میں سینکڑوں نہیں ہزاراں چ رحمانی صاحب دے شگرد دیکھ چکے ہیں، تو ہر پنڈ چ کوئی نہ کوئی بچی ایتھے پڑھنا ہوندی۔ تسی احباب آج سالانہ کانفرنس آئے جے، اصل چ میرے دو تین پروگرام سی، بزرگاں نو میں انکار نہیں کر سکتا۔ شکریہ ادا کرنا ہے کہ میں نے کہا جی میرا اثر والے کرا لو، تو انہوں نے ایک لفظ نہیں اگوں کیا بھی کوئی گل نہیں اشارے کرنا ہے۔
اللہ انہوں جزائے خیر عطا فرمائے. میں 2 گھنٹے صرف ستا ہے، 24 گھنٹے ہو گئے نے. میری طبیعت سفر دی وجہ تو اس طرح رہندی ہے خراب، مگر میں کوشش کرنا جتنے ٹائم دواں میں اتنے وعدہ دے کے ضرور پہنچنا. میں دعا کرنا اللہ اس مرکز نو اثر والے اندر مسجد دا تسا حال پڑھیا ہے. اللہ اثر والے جنہیں آئے نے اج ایتھے بیٹھے ہاں تے جڑے اچھی آمین کہن اسے سال اللہ رسول دے در تے جا کے بیٹھ جائیں. تے جڑی اس تو بعد دعا دین لگا ہے نا، جڑے اس تو بعد اچھی آمین کہن اللہ جننے عزیز انہاں دے فوت ہو گئے نے انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا دے. جڑا اس تو بعد آمین کہے نا انہاں لئی میں دعائے کرن لگا ہے. آمین ذرا کہہ لیا جے اچھی. مولا کریم جڑا ہون اچھی آمین کہے نا تے اللہ دنیا بھی بہتر بنا دے تے آخرت بھی بہتر بنا دے. ماشاءاللہ. اللہ سونے جنہ آمین کہی ہے نا، اللہ تیرے نبی نے فرمایا کہ رب دے دربار چ دعا منگیے خلوص نیت نال، اللہ موڑدا نہیں. بندہ بندے نال دھیان نہ گل کرے بندہ مان نہیں. جڑا عرش والا ہے وہ تے ہے ہی رحمان. اللہ جننے بیٹھے نے سب دا خاتمہ بالخیر فرما. ہر استاذہ کرام جننے اتھے پڑھاندے نے، جنیاں مبلغات پڑھاندیاں نے، مولانا صاحب دیاں نوواں بھی پڑھاندیاں نال، میں دعا کرنا ہے اللہ اے بہار لگی رہے اور اے گلشن محمدی دے اندروں بچے تیار ہو کے پھول کلیاں پورے ملک چ دین بیان کر دے رہے ہیں. عرض کرنا چاہ رہے ہیں جدو امام عالم مقام دے نانا پاک نو ماننے والوں میرے رب کریم نے فرمایا اے ودوحا دے چرے والیا واللیل دیاں ظلفاں والیا مازات دے کاجر والیا عالم شد سینے والیا شراج منید دے چرے والیا بدر منید دے مقام والیا آمین دے کنر والیا تاہا دی شان والیا مزمل دی کمنی والیا مدسر دی چادر کے سون والیا وما رمیتا از رمیتا ملاکن اللہ ارما دے دینے پاک والیا وما ینطق عن الہوا دیاں پاک دنیا والے قدن رات تقلبا وجہ کا فی السماء دے چرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے اے کمنی والیا سویا محبوبا فرما جی رب جلیل حکم کیے آؤ مسلمان امام الانبیاء دا کلمہ پڑھنے والو. عرض کرنا چاہ رہے ہیں مدارس نے کیا تربیت دانا بھی دروازہ کھولے آوے. وہ قرآن کے اندہ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالُوا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ لوگو قرآن دی طرف آجو قرآن منزل من اللہ، حدیث رسول دی طرف آجو حدیث رسول منزل من اللہ. قرآن دی ایت وَلَا تَقْرَبُوا الزِّنَا زنا دے قریب نہیں جانا. ایک قرآن حافظ قرآن بھی پڑھتا ہے، حافظ قرآن مبلغات بھی پڑھ دیاں نے، حافظات بھی پڑھ دیاں نے. میں تڑے سامنے اج عملی تصویر پیش کرنی ہے مدارس دی کہ مدارس بچیاں کی تربیت دین دینے. اج ہنیر نگری پہ گئی ہے، کوئی کسی دی بیٹی دی عزت دا دشمن ہے، کوئی کسی دے بچے دی عزت دا دشمن ہے، کوئی استاد دی بیٹی دی عزت دا دشمن ہے، کوئی ویرا پرا دی عزت دا دشمن ہے، کوئی محلے دار دی عزت دا دشمن ہے. انا للہ و انا الیہ راجعون. سنو ذرا دھیان دے نال اے مدارس دا اسلام دے اندر اخلاقیات چ کیا کردار ہے مدارس دا. سنو ذرا دھیان دے نال سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ شیخ الکل بالکل سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ ایک کیڑی ہستی دا نام لے رہے ہمیں جنہاں نے 80,000 عالم دین نو صحیح بخاری پڑھائی ہے. کنے ہزار؟ میرا چن میری من 1 منٹ بیٹھ جا. یہ اشتہار بعد چ بھی لگ جان گے. مینو 1 گھنٹہ میرے کو ٹائم ہے تے چن ذرا اتنے بہ ماں شکرے جائے تینوں نظر نہ لگے. یاتی ماں نے 80,000 عالم نو صحیح بخاری پڑھائی ہے. کنے ہزار نو؟
80,000 عالم دین نو صحیح بخاری پڑھائی. اے شیخ الکل فی الکل سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ نے اللہ جاندا ہے ایک دن مدرسے چ حدیث پڑھا رہے ہیں. حدیث پڑھانا کوئی عام عمل نہیں گا. مدرسے چ اللہ دا دین پڑھاندے پے نے. ایک شاگرد نے جی سوال کر دیتا استاد جی اج بلیاں خوشبو آ رہی نے اج معطر ہواواں آ رہی نے یہو جی خوشبو اساں کدی سنگی نہیں خوشبو آ رہی نے. اللہ جاندا وے ذرا دھیان کریا جے شیخ دیاں اکھاں ج ڈلیاں جویں ساون دیاں بدلیاں وسدیاں نے. کہندے نے بزرگو روئے کیوں جے؟ کہندے نے پترو یہ ایک میرے شاگرد دا جنازہ آ رہا وے. جنابی سنو ذرا دھیان دے نال یہ بچہ میرے کول پڑھدا سی بڑا نیک بچہ سی یہ دا جنازہ آ رہا وے. ایک دن مدرسے دیاں روٹیاں لین واسطے گیا ادو لوکاں دے گھراں چ روٹی لین جاندے سی. لوکاں دے گھراں چ طالب علماں دیاں روٹیاں لگیاں ہوندیاں سی. اللہ دی قسم اٹھانا مولانا صادق صاحب اے مدرسے دے طالب علم نہ کسے دی سبزی تے زندہ نے نہ کسے دے آٹے تے زندہ نے نہ کسے دے گھیو تے زندہ نے. اے جدے مہمان نے انہیں انتظام سارے آپ ہی کر دینے نے. اوے بندہ بندے دا پرونا ہوئے تے بندہ مان نہیں اے تے پرونے عرش والے دن. صوفی عبداللہ صاحب رحمت اللہ علیہ ایک کمرے چ کنڈی مار کے بہ گئے تے اللہ نو کہن لگے روٹیاں بھی مک گئیں بوٹیاں بھی مک گئیں استاداں دیاں تنخواہیں بھی مک گئیں میرا پوت بھی کوئی نہیں میری تھی بھی کوئی نہیں میرا کڑا کنبا کھان والا ہے تیریاں واسطے میں بنایا ہی درس تے تیرے بھکھے بیٹھے ہن میں اودوں نکلنا ہی جدو انتظام کر دیں کسے دے بوئے تے تد جاواں جے کسے دے سامدا ہواں سامدا تے تیرے پیا ہے. صوفی عبداللہ صاحب نے ماموں کانج نال اندر وڑ کے رون لگ پے. اللہ پاک نے بندہ بھیج دیتا ٹیچی کیس بھریا انہیں اپنے کرائے جوگے وچوں کڈ لینا کہ میں واپس جانا تے وچوں کرائے جوگی کڈ لوانا. صوفی صاحب نو آن کے کہندا لو جی حضرت جی اینے پیسے نے کہندے نے کنے نے اینے نے کہندے اینے کٹ کہندے نے لے جا میں اینے نہیں لینے میں تے پورے ہی لینے نے. اس دور کنے کو کٹ ہون گے 250 200 500 کٹ موڑ دیتے اینا نعم المتوکل بندہ سے. مسلمان وز کرنا چاہ رہے ہیں حضرت دھیان میرے وال اس بندے نے پیسے پا کے پورے دیتے تے صوفی صاحب پھر اندروں نکلے. ایک گلاں سنن والیاں نے مدرسے دا ماحول ہے میں چاہنا ہے تیرے ایمان دی شمع روشن ہو جائے. اج تیرے اس مدرسے دے اندر طالبات طلباء نو خطاب کرنے واسطے آئے ہیں میں چاہنا اصلاح معاشرہ بیان ہو جاوے نا. حضرت شیخ الکل کہندے نے اس بچے نے روٹی لین واسطے ایک بی بی اوے میرے بچوں جڑے دین پڑھ دینے اللہ انہاں نو عمل بھی کرا دیندا ہے نا. قرآن کہندا ولا تقربوا الزنا زنا دے قریب نہیں جانا یہ بڑا دنیا چ بد عمل ہے. سنو ذرا دھیان دے نال مدرسے دا طالب علم ہے اور مدارس دے بچیاں تے تنقید کرنے والا مدارس دے بچیاں نو برا کہنے والا اے سنو نا ذرا دھیان دے نال شیخ الکل فرماندے نے اے بچہ چلے گیا نا انہیں مینوں آن کے سارا واقعہ سنایا ہے. جا کے نبی روٹی لین چلے گیا جدے گھر روٹی لین جاندا ہے اس بی بی دی ایک دن نیت خراب ہو گئی ہے کہندی ہے بیٹا دنیا دیتے بیٹا بیٹا کہہ کے کمرے چ بٹھا لیا ہے اج پورے رات دے تے اتر آئی ہے کہندی ہے اج تینوں میرے نال کھے مٹی کھانی پوے گی نا. اس بچے دیاں اکھاں ڈلن لگ پیاں نے اے دے سامنے قرآن دا سپارہ 12واں آ جاندا ہے. اے حافظ قرآن ہے اے حافظ بجلی نہیں ایک حافظ کریانہ سٹور نہیں اے حافظ پینچر سینٹر نہیں اے حافظ سی ڈی سینٹر نہیں اے کیڑا حافظ ہے میرو جنے قرآن نو دلوں بھی منیا ہے تے زبانوں بھی منیا ہے تے دماغوں بھی منیا ہے. اے دے سامنے مولانا 12واں سپارہ قرآن دا نکل آیا ہے اے دے رکوع بھی 12 نے اے دیاں سورتاں سنو ذرا دھیان نال اے دے رکوع بھی 12 اے دے تے ذکر بھی 12 دا ہے. انہاں 12
باراں وچوں ایک ہیرے دا ذکر سامنے آ گیا آندا نہیں بی بی اج مینوں وی یوسف بننا ہی پینا ہے اج مینوں وی اس قرآن دے وچوں یوسف بننا ہی پینا ہے قال معاذ اللہ بی بی میں اللہ دی پناہ چاہنا ہے میں اللہ دی قصوری آؤ اج کی ہنیری کول دیتے ضلع قصور نے پوری میڈیا تے تو ضلع دا نام بدنام کر دیتا ہو وہ جس ضلع چ سید میرا بڑے بڑے ولی اللہ پیدا ہے مولانا محی الدین سلفی لکھوی رحمت اللہ علیہ جیسے اللہ دے ولیاں نے تبلیغ کی تھی جس ضلع دے اندر بڑے بڑے ولی اللہ پیدا ہوئے جنہ دین دی تبلیغ چ نام روشن کیتا ہو حافظ یا عزیز میر محمدی جیسے ہیرے پیدا ہوئے انہوں نے دین دا نام روشن کیتا ہو آج گلیاں بازاراں چ تو اپنی جسمانی حوث پوری کرنے واسطے ضلع قصور دا نام برباد کر دیتا ہے لفظ سننا بڑی وڈی گل سمجھان لگا ہے کہندے نے بی بی میں اللہ دی پناہ چاہنا ہے میں مدرسے دا طالب علم ہے میں قرآن دا طالب علم ہے میں دین دا طالب علم ہے سنو ذرا دھیان دے نال میرے بچوں طالب علم جڑی دکان تے بیٹھ تو جامعہ رحمانیہ دا سفیر ہے تو امت مسلمان دا سفیر ہے جڑی منڈی چ جائے تو امت مسلمان دا سفیر ہے لوکاں اے نہیں ویکھنا تو فلانے دا پتر ہے لوکاں آکھنا ہے فلانی مسجد دا امام ہے اے فلانے مدرسے دا طالب علم ہے کہندا بی بی میرے کول نہ اے کم دی دعوت لے میں اللہ دی پناہ چاہنا ہے بی بی کہندی اے تالے لگ گئے نے کنڈیاں لگ گئیاں ہیں تینوں میری عزت دی خاطر اپنی عزت دی خاطر تینوں میری گل مننی پے گی آندا نہیں بی بی اس عزت نو کی کرنا ہے جڑی لوکاں اگے بھج جائے تے عرش والے دے اگے رول جائے ہے بھی تے طالب علم مدرسے دا ذرا سنیا جے انہوں کہندے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون بھئی تھوڑی ایک کھول یار ساؤنڈ دی ہونا تو میں نے کھپاتا ہے اللہ دا قرآن کہندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والے اللہ تو ڈرو جویں ڈرندا حق حاصل ہے انج چلا ذرا سن گل بڑی وڈی کرن لگا ہے اینے کہا بی بی جے تو باز نہیں آندی تے میری ایک خواہش پوری کر دے مینوں ذرا لیٹرین تے جا لین دے مینوں ذرا واش روم تے جا لین دے جدوں بندہ بچنا چاہے اللہ سبب پیدا کر دیندا ہے جدو بندہ بچنا چاہے برائی تو اللہ رستے پیدا کر دیندا ہے ایتھے بی بی دے کار وچ کوئی بندہ نہیں ایک اے طالب علم تے ایک عورت ہے کہندی ہے جا لیٹرین چ ہویا اے لیٹرین چ وڑ گیا نا اینے گند سارا اپنے جسم تے مل لیا نا پوٹی اپنے سارے جسم تے مل لی نا گند مل کے باہر نکل آیا اس عورت نو بدبو آن لگ پیاں نے پورے گھر چ بدبو پھیل گئی ہے کہن لگی ہے باہر نکل جا میری نظراں دے سامنے وے گندے آؤ وے گدیلیا باہر نکل جانا اے باہر نکلے آئے اور لوگوں میں انج کہاں گا مولانا صادق صاحب کئیاں نو گند مل کے جسم تے ساری زندگی دی طہارت لب جاندی ہے کئیاں نو گند مل کے کئیاں نو ساری عمر طہارت اللہ دی کر دیاں اینتے لعنت لب جاندی ہے اینو سارے جسم تے گند مل کے ساری عمر دی طہارت لب گئی ہے باہر نکلے آئے انہیں ویکھیا نا سردی پودیاں راتاں نے اے مسجد دے سکاویاں چناون لگ پے آئے نہ کہ باہر نکلے آئے اینو ہوا دا بلا لگ جاندا ہے اینو ہوا دا بلا لگدا ہے اے بندہ جناب بیمار ہو جاندا ہے اپنے استاد نو ساریاں گلاں سنا دیندا ہے
شگرد بھی رو رہے نے، استاد بھی رو رہے نے، شیخ الکل بالکل سید نذیر حسین دہلوی بھی رو رہے نے، 80,000 عالم دین دا استاد رو رہا ہے۔ لوگوں سنو ذرا دھیان دینا، سید داؤد غزنوی دے استاد رو رہے نے، علامہ محمد گوندلوی جیسے محدث دے دادا مرشد نے، حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ دے استاد رو رہے نے، سارا مجمع رو پہ آئے، شگرد رو پہ نے، حافظ عالم رو پہ نے، کاری رو پہ نے، جننے طالب علم اگے بیٹھے رو پہ آندھے پترو آج تسی کے آئے خوشبوئاں آ رہی نے، اے میرے اس شگرد دا جنازہ آ رہا ہے۔ اللہ پاک نے اے دے جنازے جلتی خوشبوئاں کھلار دیتی ہیں۔ میرے بچوں تسی کلاچ بیٹھے چولیاں کر دینی جے تھک دے، کس طرح تانوں طہارت حاصل ہوئے گی؟ لوگوں مٹا دو اپنی ہستی کو، اگر کچھ مرتبہ چاہتے ہو دانا خاک میں مل کر گلے گلزار ہوتا ہے۔ ایک منٹ دی گندگی اپنے جسم نہ لگائی، اللہ نے کفن بھی خوشبو والا بنا دیتا ہے، محلہ بھی خوشبو والا، جنازہ بھی خوشبو والا بنا دیتا ہے۔ جناب جی میں آج ضلع قصور تے چونیاں نو مخاطب کر کے گل کہاں گا، ربا ایک ہی نیری کھل گئی ہے، تیری خلقت تینوں بھول گئی ہے۔ میرے بھائی احسان لئی دیگر مضافات تو آنے والوں لفظ سننے والے نے، مولانا صادق صاحب اے تاڑے ضلع دی گل کرن لگا ہے، ربا ایک ہی نیری کھل گئی ہے، تیری خلقت تینوں بھول گئی ہے، تیرے نبی دی امت رول گئی ہے، وچ چونی لوکاں ویکھے آئے، معصوماں دی عزت رول گئی ہے، وچ چونی لوکاں ویکھے آئے، غریب دی دولت لٹ گئی ہے، ربا ایک ہی نیری کھل گئی ہے، تیری خلقت تینوں نکے نکے بچے چونیاں چویخنا کتنا منیر نگر لتھا، وہ میرے بچوں جوانی 4 دن پیڑ دے لے لیتے آ جاندی ہے، جوانی برباد نہ کر، نہ اللہ دے عذاب نو دعوت دے۔ میں صحیح مسلم چے حدیث پڑھی ہے نا، وہ میرے بچوں دنیا دیتے جتنے نوجوان آج بربادی دی طرف جا رہے ہیں، لوگاں دیاں استان تک دے پہنے، لفظ سن لو صحیح مسلم دا واقعہ بیان کر لگا ہے، عرض کرنا چاہ رہا مسلمانوں ذرا لفظ سنیا جیتے آن دینا، صحیح مسلم دے اندر واقعہ ہے، ایک اللہ دے ولی نے 60 سال عبادت کی تھی، ایک دن کسے پیڑی عورت دے متھے لگانا، اللہ دے نبی فرمان نے بازار مات جایا کرو، ضرورت دے تحت جایا کر، اے ولی اللہ 60 سال دی عبادت کی تھی ہوئی ہے، ایک عورت وال نظر تائی ہے، ایدہ دل بے ایمان ہو گیا ہے، ادنا لٹیا گیا، مان میں لٹیا گیا، الحیاء من الایمان، الحیاء من الایمان، حیاء ایمان دا حصہ ہے۔ کائنات دے سردار نبی فرمان دینے جدے کل ایمان نہیں ہو دے کل حیاء نہیں ہو سکتا، جدے کل حیاء نہ ہوئے او دے کل ایمان نہیں ہو سکتا نہ۔ صحیح بخاری چلے کے آئے جدے کل حیاء مک جائے او جتھے مرضی دفع ہو جائے، نہ رب نو دی لوڑے نہ دے نبی نو دی لوڑے، جتھے مرضی چلا جائے، جدے کل حیاء مک جائے او دے کل کچھ بھی نہیں رہندا، اور لوگوں مدارس چ اپنیاں بیٹیاں بیٹے بھیجو، جامعہ رحمانیہ چ تاڑے بچیاں دیاں انج دیاں تربیتاں ہو رہیاں نے کہ لوگوں برائی تو بچ جاؤ، لوگوں معاشرے دے اندر ایسا انسان بن جاؤ تینوں ایک کے لوگ کی کلمہ پڑھ کے مسلمان بن جائے۔ مسلم چلے کے آئے ایدی 60 سال دی عبادت ہے، بلو ایمان نہ دسنا 60 سال تے ہن کئیاں دی عمر بھی نہیں گینا، 60 سال تے کئیاں دی عمر بھی نہیں، ایدی عبادت بڑی اچھی ہے، 60 سال اللہ اللہ کرنے والا بندہ ہے۔ سن ذرا آنا کنگن پوری آؤ، جامعہ رحمانیہ جانے والوں، سلانہ درس قرآن کانفرنس سننے والوں، سنو ذرا آن دے رہا ہے، میں تانوں
جھوٹ مارنا ہے تسی اثر والے نے لوگ آ گئے عرض کرنا چاہ رہا میں ویکھ رہا سر نہیں ہلا رہے ہر اکھش کبار میں چاہنا ہے تیرے دل دی دنیا ہلا جاواں میں ریک مال مارنا ہے میں چاہنا ہے تیری بنجر زمین تے دو چار سیاں لا دواں سواگا مار لواں ڈسکاں پھیر لواں روٹا ویٹر پھیر لواں تاکہ میرے امیراں تیرے دل دی دنیا آباد ہو جائے تیری کھیتی کوڑا بیجنی ہے اور لوگوں کنگن پرچے بندہ کھیتی بیج دوے نہ اگے دوبارہ چھٹا دے دیتا جاندا ہے پر جڑی کھیتی آخرت دی ہے الدنیا مزرعۃ الاخرہ دنیا آخرت دی کھیتی ہے اے بیگنا ولی اللہ ہے انہیں 60 سال دی عبادت کیتی ہے 60 سال دی عبادت ہے بول تیار ہے اجڑن لگا بول ویکھ کنا بول تیار کیتا ہے تیرا بول لگا وے نا مونجی دا مینوں دسنا میرے ویرا تو چابیاں نہ لڑدا نہیں چابے چمب دے ہوندے نے تو انہاں نوں پیار نہ بلاونا ہے میرا بول بندا پیا ہے پھر دے تے لڑدا نہیں ٹوئی تے لڑدا نہیں جے چامبے کڑی کہن یار سویرے چمب لاں گے تو انا چل یار میں رات مچھر جے رہ لواں گا پر سویرے ٹائم نہ آ جے تیرا لفظ سنیا جے میں تینوں مثال دے کے سمجھان لگا ہے کنگن پور دی کھیتی پیار نہ سامنا ہے اپنی قبر دی کھیتی بھی سام لاؤ اپنے عشر دی کھیتی بھی سام لاؤ اپنی پرسرات دی کھیتی سام لاؤ بول چنگا لے کے جاویں اوتھے جنساں دے مول پینے نے اوتھے ویرا جنساں دے مول پینے نے لفظ لکھ لانا ذرا دھیان نال اللہ جاندا سمجھن والی بات اے دی 60 سال دی عبادت ہے انہیں ویرا برائی کرنی ہے عورت نال اللہ پاک فرماندے نے ملک الموت جلدی جانا ادھر جنتی کفن لے جانا جنتی لباس لے جانا جنتی خشبوان لے جانا اللہ سونے ان کرنا کی یہ روح قبض کر لو سونے سونے پرشتے نال لے جانا یہ روح قبض کر کے لے کے آنا نال کہہ دیا جے یا ایتھم النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ ویان والیا اللہ تیرے تے راضی مطمئن ہو گیا پریشان ہون دی لوڑ نہیں فرشتہ کہہ رہا مالک بندہ گناہگار ہے زنا کیتا ہے ہنے دی عبادت برباد ہو گئی ہے ایدا حیا مک گیا ہے تیرے نبی فرماندے نے جس بندے نے ایک زنا کیتا ہے او دا ایمان اللہ کھینچ لیندا ہے ہن اللہ دی مرضی ہے واپس کرے یا نہ کرے او دے تے ایمان نہیں تے ہوندا لفظ سن لو ذرا دھیان نال اللہ اے دے تے ایمان دی تے رتی وی نہیں اینو جنتی لباس تے جنتی کفن کیویں دیواں 60 سال دی عبادت ہے اللہ پاک فرماندے نے اینو کہہ دیا جے نا جڑی 60 سال دی عبادت ہے میں ایک زنا دی وجہ تو تیری برباد کر دیتی ہے جلا کے راک کر دیتی ہے ہن میں صرف تینوں جنت دینی ہے او زنا کر کے جڑا ٹوئی چ نہاون دیاں سا غسل کر دیاں تیریاں 2 روٹیاں باہر پئیاں سی آن فقیر نے سوال کیتا اللہ دے نام تے روٹی دا سوال ہے کہندا تو رحم کھا کے میرے مجبور بندے نو 2 روٹیاں دتیاں سی ہن میں اگر تینو جنت دین لگا ہے اس گل تے دین لگا ہے تو گوس کی ہو کے گناہگار ہو کے میرے میاں دے تے ندی مجبور بندے تے رحم کھاتا ہے میں رحمان ہو کے تیرے تے رحم کیوں نہ کھاؤں 60 سال دی عبادت ضائع ہو آج کتنے مسلمان نے جڑے کسی دی عزت لٹن لگیا منٹ نہیں لاندے کسی دی تی دی بیٹی دی نمبر لین لگیا او دے نمبر دے تے کال کر لگیا او دے گل کر لگیا ایک منٹ نہیں سوچتے اتنے بچے نے ضلع قصور جتے ہو جیاں تقریرہ کرن دی اشد ضرورت پہ گئی ہے جدھر ویکھو نا میرے بچوں خدا واسطے نہ برباد نہ کر تیرے کنگن پر چکڑا وڈا لاما خادم قصوری صاحب گزرے نے تیرے علاقے دے کڑے کڑے مشہور عالم مولانا شریف الہابادی گزرے نے انہاں دے نام نو لاج نہ لاؤ میرے بچوں دین نو سمجھو نا ذرا دھیان دے نال اللہ پاک دا قرآن کی کہندا ہے میرے نبی دا فرمان کی کہندا ہے ان
الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر. گل بڑی وڈی ہے ویرا، زندگی مکن والی برباد نہ ہو جائے. عرض کردا نہیں میری بہنے تم ہی سن لو، میرے ویرا تم ہی دھیان سن لو. تیرے سامنے نقشہ بیان کرن لگا ہے. یہ موت دا وقت ہے، روح پرواز ہون لگی ہے. یہ حیا دا مول نہیں، یہ ایمان دا مول نہیں، صرف 2 روٹیاں دا مول پہ گیا ہے. اج جنت مل لگی ہے. ایویں تے نہیں نہ لکھیا بزرگاں نے، آندے نے کالے وال پرونے ہوئے تے بگیاں پیرا پایا. ایس گندی دنیا مگر لگن ماریا، دس دنیا تیرا مل کی پایا؟ کی پایا اس گندی دنیا تیرا مل؟ آندے نے کالے وال جب بگے ہوئے موت سے آیا. اٹھ کر فکر قبر دا بائی، کیوں دل کھیڑی لایا. تیرے میرے پیارے کنے پیار کر دینے، کڑیاں سونیاں صورتیں حسن تے مان نہ کریا کر. اللہ جاندہ کڑے سونے چہرے نے، ادھروں جان نکل دیئے. او میرے بچوں، میں جس دن دیئے حدیث پڑھی ہے نا، اللہ دے نبی فرمان دینے جس حال چ بندے موت آئے گی، قیامت نو سے حال چ اٹھے گانا. جدی اپنے اندر جھانک لاؤنا، جدو بندہ زنا کردہ ہے نا، کسی دی بیٹی دی عزت لٹن لگتا ہے نا، 4 چپیرے ویکھ لینا ہے، کوئی ویکھدا تے نہیں پیا نا. وہ میرے سونے میرا وہ لوکاں تو شرمندہ ہون والے آؤ، دنیا دی شرمندگی دا خیال رکھن والے آؤ. آسمان والا بھی تینوں ویکھدا پیا ہے نا، ذرا لفظ لکھ لائے تے میرے نوٹ کر لانا. اللہ جاندا وے تیری سوچ کتنی گٹی ہے، تو نہ کوئی ویکھتے نہ لائے، پر آسمان والا بھی ویکھدا ہے. لفظ لکھنا ذرا دھیان نال. اللہ جاندا حسن دے تے مر جانا ہے، اپنا ایمان گوانا ہے. پر اج میں ہاتھ جوڑ کے ایک اپیل کر لگا ہے، اے جنے آئے نے مسجد دا سین میں دیکھدا پیا ہے، لوگ باہر بیٹھ گئے نے، اینے توجہ نہ لوگ سن رہے نے. میں بھی اج تیرے سامنے ایک لفظ کہن لگا ہے، ایمان نہ سوچنا. جدو نبی پاک نے فرما دیتا ہے جس حالت موت آئے گی اسے حالت ہی اٹھایا جا رہا ہے. اللہ دی قسم اٹھانا موت دا تے پتہ کوئی نہیں کیڑے والے آ جانی ہے. جی اس بند کمرے دے اندر پلیت حالت تینوں موت آ گئی، تیری دنیا بھی برباد، تیری آخرت بھی برباد ہو جائے. مولانا 2008 دا جڑا زلزلہ آیا سی، کتنا 8 اکتوبر دا کتنا بڑا زلزلہ سی. 5 اکتوبر دیکھو نا کتنا بڑا زلزلہ سی. سنیا ویسنا جی جڑے ہوٹل زمین 200 گئے، لوکاں دیاں لاشاں تے کپڑے موجود نہیں سی. لوگ ذرا سوچو نا، وہ میرے بچوں ذرا سوچو نا، آج دنیا چ کیا منظر بن گیا ہے. آج زینب دا قتل بھلیا نہیں، بھائی امین انصاری دی بیٹی دا قتل جڑا روز بابا ہجے بھی کہندا ہے. آج روندی ہے تیریاں پینا آوے کہ زینب رانیے، اج روندیاں تیریاں پینا آکھیڑے زینب رانیے. تیریاں بازیاں لے لے تھکیاں، ویخ ویخ کے اکھیاں وسیاں، نی کھیڑ لے آکے زینب آویخ تیے رانیے. تیرا بابل رو رو تھکیا آویخ تیے رانیے. او میرے بچہ تو اپنی جوانی دے نشے چ 5-10 منٹ 1 گھنٹہ 2 گھنٹے 10 سال کسی دی عزت نہ کھیل لے گا. او دے باپ دی داڑھی رل جائے گی، بیٹا بیٹھ جونا نیچے. او دے باپ دی داڑھی رل جائے گی، ماں دے چٹے تھولے رل جان گے. مینوں دسنا نوجوانوں تیری وجہ تے ایک عورت دی زندگی برباد ہو جائے گی. ساری زندگی اپنے خاوند دے سامنے
اکھ چک کے گل نہ کر سکے گی کہ میں پاک دامنا عورت میرے ویراں دا ضمیر انہوں ملامت کردا رہے گا۔ کنگن پوریو اج دی تقریر ذرا جے پلے پڑھ لے، اللہ دی قسمیں تیرے گھر چ انقلاب آ سکتا ہے، تیرے گھر چ انقلاب آ سکتا ہے، تیرے انقلاب آ سکتا ہے۔ پتہ گل بڑی وڈی کرن لگا ہے، کتنا سونا ہے تو جدو حسن ویکھے نا شعر یاد کر لی۔ میاں صاحب محمد بخش جا رہے سن تے کسے نال دے نا کہ سونی صورت ویکھی لڑکی دی تے او دے تے نظر جما لئی تے میاں محمد بخش نے ایک گل سمجھائی نا اشارے چ لفظ سنیا بیٹا بیٹھ جو جتھے جگہ ملے گڑبڑ نہ کرو بیٹھ جو نیچے۔ مولانا صادق صاحب اللہ عمر چ برکت فرمائے جدو سیانا بندہ گل کردا نا تو وزن ہوندا ہے اودی گل دے اندر انہاں زندگی دے ارک کڈی ہوندے نے۔ مولانا صاحب کیا لفظ ویکھیا جڑا نال بندہ سی نا اونے اکھ میلی کرن دی کوشش کیتی جویں ساڈے بچے رکشے مگر تر پیندے نے بھی بیٹیاں بیٹھیاں نے ویکھاں گے موٹر سائیکل دے مگر ویندے رہندے نے اے لڑکی لاتے لات رکھ کے بیٹھی ہے آخر اپنی اکھاں گندیاں جو کرنی ہے اپنا ایمان جو گوانا ہے اور ساڈی مسلمان اپنا ایمان لگے لگے جاندے گوائی جاندے وہ تیری ایمان دی اینی ویلیو رہ گئی۔ چلے جیب نو بسکوے لانا ہے کوئی کٹی نہ جائے، زپ لانا ہے کتے کوئی کٹ نہ لوے، رات تالے لا کے سونا ہے کوئی چوری نہ کر لے۔ مینوں دس ساریاں چیزاں تو تیرا ایمان ہی سستا ہے جڑا رات جاندیاں لٹا دینا۔ ہر چیز نو تالے لائی جدی آن والے ذرا لفظ سنیا جے اے سونی صورت ویکھی نا پتر دھیان کرو۔ میاں صاحب نے نظر ماری کہندے نے سونی شکل دا شکل ہونا تے کدی وڈے آئی اس سونے دا عاشق ہو جا وہ جس شکل بنائی۔ جدو حسن ویکھے تے تیری سوچ اللہ وال چلی جائے نال کہندے نا چھڈ یار تو یار دا بوا نہیں تے بن جائے گا روگی۔ جیڑی بکری اجڑوں وچھڑی تے او بغیر جوگی۔ ایماندار دے اجڑ چوں نہ نکل، جڑا بندہ ایک دفعہ زنا کردا ہے اودے چوں ایمان کھینچ لیا جاتا ہے۔ آج کتنے مسلمان نے جڑے کسی دی عزت لٹن لگیا سوچتے نہیں جے تھے موت آ گئی تے معاملہ کی بنے۔ اوے موت دا کسی نو پتہ کس ٹائم ہونی؟ اینے بندے بیٹھے تانوں اللہ دی قسم ہاتھ کھڑے کرو جنہاں دا یقین ہے کہ موت پتہ نہیں کیڑے والے آ جانی، ذرا ہاتھ چکو ہاں ذرا جنہاں دا یقین ہے، اے سارے دا یقین ہے پتہ نہیں کیڑے والے موت آ جانی، پتہ نہیں زندگی دی کیڑے موڑ تے شام ہو جانی ہے۔ ایتھے چن منور سلطان دیندے قبری پا میرے بابے نو 22 سال ہو گئے نے دنیا تو گئے، ذرا لفظ سنیا جے میں اج بھی اپنے باپ دی قبر تے جاوانا تے مٹی ہاتھ پڑ کے اے میرا رنگ اینا صاف نہیں، میرا بابا میرے تو بھی زیادہ سونا سی تے میں قبر تے جاوانا تے مٹی پھڑ کے کہنا انہیں اللہ جاندہ ہے درد والا جملہ ہے جے پلے پڑھنے جڑے آندے نے ایک وران کسی دی عزت لٹاں گا مولانا قلعہ دیدار سنگھ تساں ویکھے ہیں نا حافظ آباد روڈ تے قلعہ دیدار سنگھ ایک لڑکا ایک لڑکی دا عاشق ہو گیا نا میرے بچوں لفظ سنیا جے نا اے دے گھر والیاں نے رشتے دا انکار کر دیتا ہے قدرت مالک دی لڑکی جوانی چ فوت ہو گئی ہے نا لوگ ذرا دھیان
نہ کریا جے انہاں منگنی کتے ہور کر دیتی وہ لڑکی فوت ہو جاندی ہے یہ ظالم درندہ نکلے ہیں انہیں قبر وچوں کفن والی لاش کڈ کے اس عورت نہ زنا کر کے پھر انہوں سڑک تے سٹ دیتا ایک قلعے دیدار سنگھ دا واقعہ تیرے سامنے رکھے ہے لوگوں ٹی وی تے آیا سی ایک ظالم درندے نے نا جی سن لو تیانر لوگوں 48 یا 50 عورتاں مردانر قبر دے وچ کھے مٹی کھا دی ٹی وی دے ہوتے پروگرام چلیا دسونا کتنا اس بندے دے اندر نہ ڈر ہوئے گانا اللہ جاندہ ہے کڈے سونے چہرے ہو پتر اے بیٹا بیٹھ جانا مٹی دے وچ نپی جا رہے نے تیرے حسن دیاں گلاں تے کچھ بھی نہیں سندرا دیانر جدو زلیخا نے کیا سی یوسف آپ کتنے بیوٹیفل ہو آپ کتنے پیارے ہو آپ کے ہونٹ کتنے پیارے ہیں آپ کا فیس کتنا پیارا ہے کنگن پور دے منڈے تے کریمہ لا کے منہ امریکن بناؤں دینے تے تاؤن فریکن ہوں دیئے جاؤ کنگن پور دے جنہیں منڈے کریمہ لا کے چٹے ہوئے نے نا انہیں دیئے تاؤنہ ویکھو فریکن نے تے منہ امریکن تے پیر بھی فریکن فریکائی کالے نے نا تاؤن بھی کالی پیر بھی کالے مولانا ہاتھ بھی کالے میں ایک منڈے نو کیا پورا کہندے جی مدنی صاحب واٹ یور پرابلم کیا مسئلہ آپ کو آپ نے مجھے روکا میں نے کوئی پرابلم نہیں بس میں ویکھن دیا بھی میریاں اکھاں دا شیشہ مینوں وداؤنا پی رہا یا ہے ہی انج کہندا کی گل ہے میں کہا واٹ از دس یہ کیا ہے کہتا یہ کیا میں کہا یہ گردن کہتا یہ میری گردن ہے میں کہا ایتھے بڑا چمکدا نور تے ایتھے بھی لا لین ہی کریم تے آہ پیراں تے بھی لا لیندا سچی گل کرنے اور چلیا اینا کریمہ چسن نہیں حسن کی دیچ بلال چلدہ زمین دیا چلنے دی آواز جنت سنائی دیں دی جے حسن کی عزت ہوں دی نا شاہی ملے دے لوکاں دا رشتہ لین لی لوکاں دی لین لگی ہوں دی غریب تو غریب بندہ بھی آندہ پائی عزت واری رشتہ لبی کیوں بھی غریب تو غریب پہلی گل کی کہندہ ہے عزت دار رشتہ لگے اچھا پھر کڈے بیوقوف نے لوکاں دیاں 20 تیاں دیاں عزتاں لٹ کے آندے نے سانو کوئی عزت دار لگے اوے بشرما اللہ نے قانون بناتا ہے جڑا حرام کھان والا ہے انہوں حرام کھان والا ہی لبے گا جڑے دنیا چ بے ایمان مرد نے پلیت نے زانی نے انہاں نے زانیاں عورتاں نے قرآن نے کہا ہے ان المسلمین والمسلمات والمؤمنین مسلمان مرداں واسطے مسلم عورتاں نے مومن مرداں واسطے مومن عورتاں نے سونا میرے ویرا کڈے سونے مکھڑے ہوندے نے تے قبری پاونے پہ جاندے نے ایتھے چن منور سورداں دیندے قبری پاؤ ایتھے رنڈیاں ہون سہاگناں اجے منو نی لتھا چاؤ ایتھے گانے بنن والیاں مارن رو رو ٹا ایتھے بندے آؤ پرونا تو آیا پرونے انو جانا پیندا ہے ایتھے کسے بھی نہ پکا ڈیرا لایا اس دل نو میں بڑا سمجھایا اینا ہتھاں نال کنبت بنایا پرونے انو جانا پیندا ہے مینوں کتھے گل یاد آ گئی اللہ جاندا لفظ سنیا جے دھیانل او نہیں رہنا یار پیاریاں نے جے جانا ہی محل چ باڑیاں نے ایتھے کاواں ماں اللہ دے نبی فرماندے نے قرب قیامت موتاں بڑیاں ہون گیاں جوانی چ موتاں ویکھو نا کنیاں آ رہیاں نے جوانی چ موت لوکی ترے جا رہے نے میری یہ بہنیں تمہیں یاد کر لانا میرے ویرا تمہیں یاد کر لانا جڈا مرضی حسن سامنے آ جائے اللہ نو ناراض نہیں کرنا گل بڑی وڈی ہے دھیان کر او میرے ویرا جناب یوسف سامنے کھڑے نے آندی ایک حالت ہے تا لگ او میرے ول ویکھ تے صحیح سنو بچو
ایکسکیوز می کہہ کے نمبر مانگنے والوں، ایکسکیوز می کہہ کے اپنی دکان تے نمبر لکھ کے دینے والوں، لوگاں دیاں بیٹیاں تے نظر رکھنے والوں، لوگاں دیاں عزتاں برباد کرنے والوں، ذرا لفظ سنیا جے دھیان نال، جلے سامنے بانو زلیخا کھڑی ہے، 7 تالے لگے نے، 7 کنڈیاں لگیاں نے، تے چابی بانو زلیخا دے کول، پتہ کی آندی ہے؟ آندی ہے قالت ہیتا لگ میرے وال ویکھتے سینا، جناب یوسف سامنے کھڑے نے، آندے نے بی بی میں نمک حرام نہیں، جڑے کسے دے گھر دے اندر پڑھان جاندے نہیں وہی مسئلہ دھیان نہ سنن، جڑے گڈی چلاندے نے کسے دی ڈرائیور نے وہی دھیان نہ سنن، جڑے ٹیوٹر نے کسے دے گھر ٹیوشن پڑھان جاندے نے وہی دھیان نہ سنن، جڑے کسے دے گھر سبزی دین جاندے نے وہی دھیان نہ سنن۔ آگے نبی یوسف علیہ السلام اللہ جاندا وے بابے یعقوب دی تصویر سامنے آ گئی، کی کیا ہے میں فرزند عیسیٰ کا نبی دا تے جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا جد مبارک میری آنکھیں میں کیا یوسف کی جد بڑی وڈی ہے تے لکھیا بڑی سونی گل ذرا دھیان نال سامنے کھڑی ہے۔ اور سنو میرے بچوں، لوکاں دیاں بیٹیاں نو لوڈ کرانے والو، لوکاں دیاں بیٹیاں نو موبائل لے کے دین والے ہو، لوکاں دیاں بیٹیاں مگر فیل ہون والے ہو، اپنے بازواں تے نام لکھن والے ہو، اپنے بازواں تے لڑکیاں دے نام دے سپیلنگ لکھنے والو۔ اور سنو میرے بچوں، انگلش چیٹ کرنے والو، اے لفظ وے قرآن نو بھی کدی پڑھیا کر، کدی اللہ دے قرآن دا بھی میسج پڑھ لیا کرنا، کدی اپنے ان باکس سے جایا کرنا، اللہ پاک نے کی تینوں میسج بھیجے آوے نہ کریا کر ویرا لفظ سننے والے سامنے زلیخا ہے آندی قالت ہیتا لگ یوسف واسطے سارے انتظام لڑکی نے کیتے نے کی آندی قالت ہیتا لگ یوسف میرے وال ویکھنا تے جناب یوسف سامنے کھڑے نے آندے نے بی بی میں نمک حرام نہیں، مینوں پچھلے دن یاد نے تلکل ایام داولوہاں بین الناس، اللہ دن ہیر پھیر کے لے آندا ہے، رتا دن بدل دیاں رہندیاں نے، دن چنگے مندے آندے رہندے نے، آندے نے بی بی میرے بابل جایا نے میرے نال تکا کیتا، میریاں مشکاں بن کے بردہ پروشاں دے بازاراں چ ویچ دتا، حافظ لکھوی یاد آ گئے درزا خواہ زمین کمزور ہوئی، عرش رب داوی ڈولے کھان لگاؤ، 4.5 روپیاں دے وچ یوسف پرا دے ہتھوں وکان لگاؤ۔ حضرت یوسف نبی وک دے وکان دے بردہ پروشاں دے بازاراں چ پہنچے، کہندے نے بی بی مینوں یاد ہے جسے مصر نے میری بولی لا کے مینوں اپنے مکان چ لے آندا، تیری اولاد کوئی نہیں سی، انہیں مینوں اپنا پتر بنا ہلے آؤ، مینوں پتراں ورگے شاہی لباس پہنائے۔ اور سنو میرے بچوں، شگرد بن کے استاد نو کدی تو کھانا دینا، وہ دی عزت نہ کھیلنا، کدی بھی اپنے مالک دی عزت نہ کھیلنا، کدی ڈرائیوروں میں تے اپنے مالک دی عزت نہ کھیلی۔ یوسف نبی ہے سپارہ 12 قرآن دے زیرہ سن لو، سپارہ 12 رکوع بھی 12 تے ذکر بھی 12 پراماندہ ہے۔ پتہ کی آندے نے بی بی میں اپنے مالک دی نیکی نہیں بھولیا کیوں، میاں دا فرماندے نے اصلا نال جے نیکی کریے تے او نسلا تک نہیں بھول دے، بے نسلان نیکی کریے تے او مٹھیاں چالا چلے دے۔ اللہ برکت فرمائے۔ ہاں دے بی بی جڑے اللہ دا کلیم بولیا
نثار کرنے والا ادھر نبی یوسف بولے آئے کتنے بولے آئے اور سنو رنگ رلیاں منانے والا اور اپنی محفلاں تے مستیاں تے شباب دے نشے تے ڈب کے خالق نو ناراض کرنے والا اور میرے بچوں تیرے اتنے تے جوانی دا نشہ ہے ہی کچھ نہیں یوسف اینا سونا جوان ہے جتھوں لنگدا سی لوکی ہاتھ کٹ لیندے سی اینے حسن چ نشے سن کہ انہوں ویکھن والیاں نو انجیکشن لان دی لوڑ نہیں رہندی کہ ماں سن ہو جاوے تے پیڑ نہ ہوئے تے پریشن کر لیے صرف یوسف دا چلک وکھا دے تے اگلیاں انگلیاں کٹ لیاں تے پتہ نہیں لگا سیک کٹے گئے نے کہ انگلیاں جو زلیخا نو کرن ملامت پیاں جو زلیخا نو کرن ملامت پیاں جو زلیخا نو کرن ملامت پیاں انہاں اپنیاں انگلیاں کاٹ لیاں انہاں اپنیاں انگلیاں کاٹ لیاں انہاں اپنیاں انگلیاں کاٹ لیاں جے ویندیاں میرے محمد نو جے ویندیاں میرے محمد نو جے ویندیاں میرے محمد نو جگراں وچ چھریاں تار دیاں یہ تے ہاتھ کٹے سی نا جگر کٹ لیندیاں جے آمنہ دے لال نو ویکھ لیندیاں اے بیٹا تیان کرو بچے تیان جڑے بڑے ویکھیا نا جناب یوسف ہے بی بی جنہیں مینوں شاہی لباس پہنایا پتر بنا کے گھر رکھیا میں اس مالک دی بھی خیانت نہیں کر سکتا اس مالک دی بھی خیانت نہیں کر سکتا تے اگلی گل کی کہندے ہمیں کالو معاذ اللہ نال پریب لے آئی مینوں اندر وال زلیخا چھوڑ پلا میں باہر جاواں نوکر خور زلیخا باپ پیغمبر جد پیغمبر تے شان میرا اونچے جد قبیلے میں لاگ نہ لاواں چھوڑ دے کھیڑا میرا آندھنے بی بی میں اپنی جد نو لاگ نہیں لاؤنی میرا باپ بھی نبی میرا دادا بھی نبی جد نبیاں دی میرا پردادا بھی نبی تے میں بی بی یہ کام نہیں کرنا ہاں لفظ سنیا جے میاں دا پرماندے نے کہن دی اگر تینوں جیل ویکھنی پے گی پیغمبر نے کی کیا وے رب سجنی ہائے ہائے پیغمبر نے کی کیا اللہ مینوں اے ہو جی عیش نالوں جیل دی کوٹھلی چنگی ہے جتھے ایمان تے بچ جائے گا سنو میرے بچوں جوس والیاں دکاناں چ پردیاں چ بہ کے جڑے لوکاں دیاں تیاں تے پتراں کوارےاں نو بٹھا کے جوس پیاوندے نے ہاں کھواندے نے جناب والا انہاں نوں وی قیامت نوں لتر پینے نے تے جڑے بہندے نے انہاں نوں ڈبل لتر پینے برائی کرنے والا بھی برابر دا شریک ہے تعاون کرنے والا قرآن دا سورت مائدہ تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان برائی دے کماں چ کسے دا ساتھ نہیں دینا کلمہ پڑھ کے دسو کنگن پور چ قصور چ چونی چ ایسیاں دکاناں بن گئی ہیں جدے اگے پردے لگے نے جوان لڑکی لڑکا بیٹھ جے کدی کسے پوچھیا نہیں نکاح نامہ لکھا کتھے نکاح نامہ ہے جی فیملی حال ہونج کہی یاشی دا اڈا حکومت بھی ستی ہے مولوی کو جلسہ کرنا ساری حکومت جاگ پیندی
تے جے یہو جے کام ہون تے کوئی حکومت جاگ دی وہ بولو تے صحیح اے ویکھ لو منڈے اللہ جاندا یوسف نبی آندے میں ویکھنا نہیں تے ساڈے منڈے یہ موٹر سائیکل دیا لائٹاں مگر لکھ لیندے نے ویکھی جا پر چھیڑی نہ ہیں بے ہدایتے نہ ہو اور پھر کئیاں نو جناب بیبیاں جواب دے دین نا تے پھر لائٹاں مگر لکھ دینے جانو تیرے مگر رولتے گئے پر جس بڑی آئی ہے سچی گل چلیا یہو جیاں لفظ لکھ کے تو اللہ دے عذاب نو دعوت دے رہی ہے تو معاشرے دے اندر زنا عام کرنا چاہنا تو برائی عام کرنا چاہنا تینوں پتہ نہیں کہ تو کس نبی دا غلام جنہوں لوکی ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو جائے جناب یوسف نے انکار کیتا نا اللہ میں نے جیل چنگی ہے اللہ کریم نے فرمایا میرے یوسف اج ایتھے میریاں عزت رکھیاں جا میں قیامت تک عزت دے دتیاں جب تک قرآن دی تلاوت ہوئے گی تیری یوسف صورت چمکدی رہے گی جب تک قرآن پڑھیا جائے گا تیری سیرت دا ذکر ہوندا رہے گا آج کنے بیٹھے نے جنہاں دا تذکرہ میں ترجمہ یہ کرنا ہوں حضرت آن میرے وال بڑی بڑی گل سمجھاؤں لگا میں جناب یوسف نو بادشاہی لب گئی ایک بادشاہ دی بادشاہی منن دے نال میرے آویراں گناہ اوتھے کریا کر جتے شہنشاہ ویکھے نا گناہ اوتھے کریا کر جتے رب ویکھے بولو اللہ ویکھدا ہے کہ نہیں ویکھدا ہاتھ کھڑے کر کے دسو حضرت اللہ ویکھ رہا کہ نہیں تینوں یقین ہوئے نا آخری گل سنا کے اجازت چاہنا ہے کنہ دا یقین ہے اللہ ویکھ رہا ہے امام احمد ابن حنبل 10 لاکھ حدیث رسول دے حافظ نے کنے لاکھ 10 لاکھ حدیث رسول دے حافظ نے آخری بات ہے اذان دا ٹائم ہونے والا ہے 10 لاکھ حدیث رسول دا حافظ امام ہے حدیث پڑھا رہے ہیں ایک دن بی بی آئی ہے کالے رنگ دی یہ پنڈ دی عورت ہے انہیں سوتر کتے آئے مان کتے آئے گل بڑی وڈی ہے انہیں مان کتے آئے سوتر کتے آئے ذرا سنیا جے دھیان نال جا کے آندی وے پوتے آمد میں چھج وچ سوتر لے کے آئی ہے میں وہاں کتے آئے نا ہوندیاں بیبیاں تے بیٹھ کے چگلیاں کر دیاں نے پر جڑیاں پہلیاں بیبیاں سن وہ اللہ والیاں نالے وہاں کت دیاں سی نالے اللہ اللہ کر دیاں سی نالے سلائی نال سویٹر ہوندیاں سی کروشیے دے نال کام کر دیاں سی تے نالے اللہ اللہ کر دیاں نے آندی وے پوتے آمد مینوں مسئلہ دس لو میں سوتر ویچ دیے سویرے 10 کے ویچاں دن دا کتے آ رات دا کتے آئے امام احمد دیاں کھانڈور پہیاں بی بی دن دے کتے تے رات دے کتے چکو فرق ہوندا ہے آندے اماں بڑا فرق ہوندا ہے دسنا اماں کی فرق ہوندا ہے آندی وے پت سویرے سورج دی روشنی چکا دیے صاف ستھرا ہوندا ہے رات دیوے دی روشنی چکا دیے گنا رہ جاندیاں نے امام احمد دیاں کھانڈور پہیاں نی اماں جی پہلے دن پتہ لگ گئے امام احمد تو زیادہ بھی زمین تے اللہ کو ڈرن والا وسدا پہ آئے اس بی بی نے نہ ایم اے کیتا نہ قرآن حفظ کیتا نہ دین پڑھیا صرف دل چ اللہ دا ڈر ہے آندی وے اللہ والے آؤ مینوں دسنا ویندے ماں تینوں کیڑی گل نے مجبور کیتا ہے امام احمد نو مسئلہ پوچھ آندی وے پتر مینوں راتی نیند نہیں پیندی کتے اللہ قیامت نو پوچھ نہ لوے تو دسیا کیوں نہیں سی دن دا کتیا ہے رات دا کتیا ہے ایتھے جو کچھ ہوندا تسی ویکھدے دودھی گاں دا دودھ لیندا ہے ہور ریٹ تے ماجھے دا دودھ لیندا ہور ریٹ تے گوکا تے ماجھا رلا کے ویچدا اکو ریٹ تے ویچدا ہے نا اللہ جاندا جے دہی والےاں کو چلے جیے او تو ملائی لا لیندا ہے دہی لوکاں نوں پھوکی لسی کھوائی جاندا ہے ویکھو نا جڑے پاسے تر پئیے اللہ جاندا ویرا نہ کریاں کرنا میرے ویرا تینوں جواب دینے پینے نے آندی اے وے پوتے آمد مینوں ڈر لگدا ہے کتے اللہ قیامت نوں پوچھ نہ لے تو دسیا کیوں نہیں سی نہ دن دا کتیا رات دا کتیا اج دس نہ چلیا جہان دے
تیرے ایمان کس طرح دینے تو ہر کم چیرا پھیری نہ ہے لگی دال ویسن بنا کے ویک دینا ہے پیڑا نور چلا دینا ہے جلی چلا دینا ہے جناب یوسف دا بھی اے ایمان سی کوئی ویکھے نہ ویکھے میرا اللہ تے ویکھدا پیا ہے آج کنے بندے وعدہ کر دیو ہر کم تو کرن تو پہلا کما کرنا کہ میرا اللہ مینوں ویکھ رہا ذرا وعدہ کرو ذرا کیمرے چ لے آؤ میرے چنوں سب نوں لے آؤ یہ آج کا پروگرام آپ کو میرے چینل علامہ ناصر مدنی آفیشیل یوٹیوب پہ آپ کو مل جائے گا آپ سبھی ساتھی اس چینل پہ آپ کو آج کا پروگرام یہ علامہ صادق رحمانی صاحب کے مرکز میں جو درس ہوا ہے میرے بھائیو اس کی اشد ضرورت ہے اللہ ہمیں ایمان کی دولت نصیب فرمائے انشاءاللہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہ اس مرکز نو قیامت تک آباد فرما اس دے آباد کرنے والے دے گھراں آباد فرما میرے بھائی غلام نبی صاحب آئے نے اور دیگر دوست احباب آئے اللہ سب دیاں نے خواہشاں پوریاں فرما مولا جتنے ساتھی آئے نے سب دا خاتمہ بالخیر فرما اللہ اپنے محبوب دی سچی محبت عطا فرما اللہ جتنے طالب علم تھے پڑھتے میں طالبات اللہ سب دیاں نے دلی خواہشاں پوریاں فرما اللہ اس مرکز نے دن دنی رات چونی ترقی عطا فرما صلی اللہ علیہ وسلم